الحمد لله الذي شرفنا على سائر الأمم برسالة من اختصه من بين الأنام بجوامع الكلم وجواهر الحكم صلى الله عليه وعلى آله وصحبه وبارك وسلم ما نطق اللسان بمدحه ونسخ القلم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين وقال الله في مقام آخر وإنك لعلى خلق عظيم صدق الله وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد واجب الاحترام بزرگوں، دوستوں اور عزیز ساتھیوں، رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم پوری کائنات واسطے رحمت بنا کے بھیجے گئے۔ انسان واسطے رحمت ہیں ہی، جانور واسطے بھی حضور پاک علیہ السلام رحمت ہیں، اور صرف انسان اور جانور واسطے رحمت نہیں، کائنات دی ہر چیز واسطے حضور پاک صلی اللہ علیہ وسلم رحمت ہیں۔ آپ صلی اللہ علیہ وسلم اپنی رحمت دی وجہ کے نے، شفقت دی وجہ کے نے لوگوں دے دلے دے اندر گھر کر چکے ہیں۔ یہ وجہ تہائی کہ کافر لوگ حضور پاک علیہ السلام نال نفرت کرنے ہیں، لیکن ہنے کافر دے بال حضور دے اخلاق کے نے، حضور دی شفقت اور محبت دی وجہ کے نے حضور دے گرویدہ ہیں۔ پیو کافر ہے، حضور دا دشمن ہے، وہ بھی دشمنی صرف اناد دی وجہ کے نے ہے، زد دی وجہ کے نے ہے، ورنہ حضور پاک صلی اللہ علیہ وسلم ای قابل نہ ہن جو حضور نال دشمنی رکھی ونجے، حضور نال زد رکھی ونجے۔ بس کئی وجوہات ہن جن دی وجہ کے نے حضور نال زد رکھ دے ہن تے حضور دی گال کو تسلیم نہ ہن کریں دے۔ ہنے دشمنے دے بال جو ہن حضور پاک صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرنے ہیں، حضور دے نال پیار کرنے ہیں، حضور دے نال آمن ونجن رکھیں دے ہیں، حضور بھی انہیں دے نال پیار کرنے ہیں۔ کل مولود یولد علی فطرت الاسلام، ہر بال فطرت اسلام تے مطابق پیدا تھیں دے، گھر کافر دا ہے، جامن والا بال مسلمان پیدا تھیں دے، لیکن آقا علیہ السلام نے فرمائے جلے اے بال تھوڑا جا وڈا تھیں دے والا اپنے پیو بابے دے دین کو دے دے، جی میں جیرے دین دے اتے او زندگی گزریں دے پہ ہونن، ایو بال مسلمان پیدا تھی من والا بال بھی والا پیو ڈاڑے کو دیکھ کے ہونے دے دین دے اتے عمل کرن پہ ویندے تے کافر تھی ویندے۔ حضور معصوم بچے دے نال پیار کرنے ہن، کافر جو ہے بال حضور ہونے سر تے بھی محبت شفقت والا ہاتھ رکھے، حضور نے ہوں دے نال اخلاق دا معاملہ اور مظاہرہ کیتے، وہ حضور کو دیکھ کے ٹھر دے ہن،
یہ تو وجہ ہے کہ جیلے حضور پاک علیہ السلام دی مجلس باہن والا ایک کافر دا پتر اٹھک بیٹھک رکھیں دے، نشست و برخاست رکھیں دے، آمن ونجن رکھیں دے. کچھ ڈینہ گزرن حضور نے محسوس کیتے کہ ایک نوجوان جرا بال آندا ہا، وہ ساری مجلس کے اندر نہیں آندا پیا. پیو اوندا کافر ہے، ماں اوندی کافر ہے. حضور علیہ السلام کو پتہ ہے. آپ جلے محسوس کیتے بھانپ گئن جو اے بندہ نہیں آندا پیا، اے بال نہیں آندا پیا. حضور کو فکر لاحق تھا یہ کہ پتہ نہیں کیوں اے بال نہیں آندا پیا. پیچھے حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے صحابہ کرام کے نے پوچھے میرے یارو جرا بال آندا ہا فلاں اے کچھ ڈیئے کہنے میں محسوس کرنا پیا او بال نہیں آندا پیا، خیر تا ہے؟ کہیں آکے یا رسول اللہ سا کو اطلاع یہ ملی ہے جو او بال بیمار ہے. آقا علیہ السلام نے فرمایا میرے صحابہ آج دی مجلس ادھے ہی مکی، میں ہوں معصوم بچے دی تباہ پرسی اور یادت واسطے وینا. سونا محبوب رحمت للعالمین محبوب او مجلس کو مختصر کیتا، او مجلس کو ختم کیتے. حضور ٹر پین اپنے دشمن دے دروازے دوتے وان کے کھڑ گئے اور دشمن دے دروازے تے دستک جو دیتی نے اندر کہنے دشمن آدھا پے او بال دا پیو آدھا پے. من دک الباب کیرہ جانے سارے دروازے دے اتے آیا کھڑے. حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمائے انا محمد الرسول اللہ، میں محمد جرا اللہ دا رسول ہاں توارے دروازے تے آیا کھڑا. او جلدی جلدی باہر نکلے جو حضور سارے دروازے تے آ گئن. اگر چہن تا دشمن اگر ہنتے اگر ہے تا حضور دینال مخالفت، لیکن دشمن بھی اپنے مخالف کو اپنے دروازے تے آندہ جو دے دا لحاظ رکھ ویندہ ہا. حضور پاک صلی اللہ علیہ وسلم کو ان کے ملے. حضور نے فرمائے میں سنے میں تیرا پتر بیمارے. جیا محمد بن عبداللہ واقعی میرا پتر بیمارے. حضور پاک صلی اللہ علیہ وسلم نے فرمائے جوانا میں تیرے معصوم بچے کو دیکھنا چاہنا، ان دی عیادت کرنا چاہنا تے تباہ پرسی کرنا چاہنا. حضور پاک صلی اللہ علیہ وسلم کو کمرے دے اندر گھن گئے جتھا بال ستا پے. حضور پاک صلی اللہ علیہ وسلم نے وان کے معصوم بال کو ڈٹھے، معصوم بال نے محبوب دے چہرے کو ڈٹھے. حضور پاک صلی اللہ علیہ وسلم جان گئن جو بال دا آخری ویلائے روح نکل دی پئیے، بال کو سکرات لگ دی پئیے، ہون این دا آخری ویلہ ہے. حضور پاک صلی اللہ علیہ وسلم ان دے نیڑے ون بیٹھن، ان دے متھے دے اتے شفقت والا ہاتھ رکھ کے سینے دے اتے شفقت والا ہاتھ رکھے نے. محبوب نے اون بال دی نگاہ دے اندر نگاہ سٹیے. فرمائنے بیٹا پڑھ چا لا الہ الا اللہ محمد الرسول اللہ. بال کمزور ہا نہیں فہا، روح نکل دی پئی ہے، بال کو چھکی لگی پئی ہے. اون پیو دی جانب ڈٹھے جو میرا ابا کیا دے. ہائے ہائے حضور پاک صلی اللہ علیہ وسلم دا جلے جملہ اون بال نے سنے. بال نے التجا والی نگاہیں اپنے ابے دو سٹین جو ابا میں کو کیا حکم دینی میں کیا کر رہا. دشمن باپ نے آکھے جو محمد بن عبداللہ تقوی دے پین تو عمل کر چا. بال نے آکھے اشہد اللہ الہ الا اللہ وانی میں گواہی دینا جو تو اللہ دا رسولی اور میں گواہی دینا جو اللہ دے علاوہ کوئی معبود کہنی. بال دا ایو جملہ آکھنہا روح کفس انصری کنے پرواز کر گئی ہے، روح نکل گئی ہے.
حضور نے اودے پیو کو فرمائے اے بال مسلمان تھی گئے روح نکل گئی ہے لہذا میں اپنے ای صحابی کو اپنے سنت طریقے دے مطابق دفن کرنا اون پیو دا دل نرم ہا وہاں کے چاہ ونجو ای بال کو سنت دے مطابق ای کو تساں تدفین کرو اندہ جنازہ پڑھو حضور پاک صلی اللہ علیہ وسلم کو ڈٹھا گئے کہ حضور پاک صلی اللہ علیہ وسلم مجھے بھی بہو ہیں اور چہرہ کھلیا کھلیا بھی ہے آپ دے اتے خوشی دے آثار بھی نمایاں ہیں صحابہ نے پوچھے یا رسول اللہ اج خوشی دا اظہار کیا ہے فرمایا میرے صحابہ میں خوش کیوں نہ تھی ماں ایک معصوم بچہ جرا میں محمد الرسول اللہ دے نال محبت رکھ دہا اج او مسلمان تھی گئے اور مسلمان ہون دی حالت دے اندر ان دا انتقال تھی گئے ہمیشہ دی جہنم کے نے بچ کے ہمیشہ جنت ونجن والا بن گئے اما عائشہ رضی اللہ تعالی عنہ دن یا رسول اللہ رات دا وقت تہجد دا وقت یا رسول اللہ اج خوش محسوس تھینے پہ اللہ دے رسول تسا میرے واسطے دعا تا کرو حضور پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی گھر والی تیری میری ماں ام المؤمنین حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ واسطے دعا واسطے ہاتھ چاہتن چاہ دعا کیتیے چاہ یا اللہ میری عائشہ دی بخشش فرما میری عائشہ دی بخشش فرما اندے مرادیں کو با مراد فرما حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ نے جلے حضور پاک صلی اللہ علیہ وسلم دعا مکیے بہو خوشتین حضور پاک صلی اللہ علیہ وسلم نے فرمائے خیر تاہے میری عائشہ اج کیوں کھل دی کھنی اج کیوں خوش ہی میں کہ یا رسول اللہ اج تسا میرے واسطے میری بخشش دی دعا کیتیے میں عائشہ خوش نہ تھی وہاں تے کیا تھی وہاں حضور پاک صلی اللہ علیہ وسلم نے فرمائے عائشہ تیں دعا دی درخواست کیتیے میں محمد نے تیرے واسطے دعا کیتیے تو خوش تھی دی پہیں میری امت دی خوشی دا کیا عالم ہو سی کتنے لوگ ہیں جنہیں آج تک میں محمد کو نہیں ڈٹھا میں محمد نے انہیں کو نہیں ڈٹھا تیں گزارش کیتی ہے میں عائشہ واسطے دعا کیتی ہے امتی واسطے جنہیں میں کو نہیں ڈٹھا میں انہیں کو نہیں ڈٹھا میری رحمت نہ اینجی ہے میں انہیں کو بغیر ڈٹھے انہیں دی بخش دی دعا کرے نہ رہے نا اساں اون دے امتی سے میرے پیارے سنجانوں تا صحیح کون سے سنجانے آساں حضور کو کتا سنجانے سے آساں اما آدن جو میں نحال تھے ودی ہمیں حضور میری بخشش دی دعا کی تھی تو اور میں او خوش نصیبی سے نہ تائیں حضور کو ڈٹھے نہ میں حضور کو ڈٹھے نہ حضور پاک صلی اللہ علیہ وسلم نے سا کو ڈٹھے ساری بخشش دی دعائیں کریں دے وینے ہاں حضور پاک صلی اللہ علیہ وسلم جلے وفات پاون دا وقت ہے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ حضور پاک صلی اللہ علیہ وسلم دے قریب بیٹھن آقا علیہ السلام دے اتے آخری لمحہ ہے دروازے تے دستک تیئے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ نے پوچھے من دکل باب دروازے تے کون ہے پر ولدہ نہیں آیا حضور نے فرمائے نہیں ولا دروازے تے دستک تیئے فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ نے فرمائے میرے ابے دوتے تکلیف دی کیفیت میرے ابے دوتے بیماری دی سختی دی کیفیت تو ہاں کو دروازے دوتے دستک دیوان دی کہیں اجازت دیتی ہے تساں خلال واقع کرنے پیو پریشان کرنے پیو محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمائے میری لخت جگر فاطمہ کہ کو جھیڑا پہلے نہیں کہ کو دڑ کے پہلے نہیں پتہ ہے دروازہ کہیں کھڑ گئے ابا جی میں کو کوئی پتہ کو نہیں فرمایا ایتا او دروازہ کھڑکیں دا کھڑے جیرے گھر دے اندر ونجے گھر کو تہس نہس کر چھوڑیں دے اسرائیل آیا کھڑے اسرائیل آیا کھڑے نالوں دے جبریل آیا کھڑے میرا روح کڈھن واسطے آئے کھڑن ایتے تیرے بابے دا شان ہے ایتے مقام ہے جو اجازت گھندے کھڑن ورنہ اسرائیل موت دا فرشتہ جرے گھر دے اندر ویندے
पुत्र को प्यो केने जुदा कर छुड़ेंदे, जाल को पे केने जुदा कर छुड़ेंदे, पे को जाल केने जुदा, माँ को धी केने जुदा, प्यो को औलाद केने जुदा कर छुड़ेंदे, शेख को मुरीद केने जुदा कर छुड़ेंदे, इमाम को मुक्तदी केने जुदा कर छुड़ेंदे। ये तेरे बाबे दा शान है जो हुजूर दी इजाजत हो सी ते अंदर आसी। महबूब से फरमाए इजाजत इजराइल वल भी बाहर खड़े रह गए, जिब्रील हाजिर खिदमत हैं, हाथ बध क्या कहने या रसूल अल्लाह। बाहर इजराइल आया खड़े, अल्लाह रब्बुल इज्जत ने फरमाए तुहाडे मुलाकात दा शौक रख देन, तुहा को घिनण वास्ते आया खड़ो। गाल चलदी पी रहमतुल लिल आलमीन दे उते, रहमतुल लिल आलमीन, रहमत वाले पैगंबर को देखो तो सही। आखिस या रसूल अल्लाह तो को घिनण आए खड़ो, इजराइल बाहर खड़े, इजाजत देसो तो अंदर आसे। हुजूर फरमाए इजराइल को खड़ा दे, जिब्रील अल्लाह मेरे नाल मिलन चाहते, मैं को सदन चाहते, ए ते दसा मैं जो वेंदा पिया मेरे बाद मेरी उम्मत क्या बन सी। बेवफा उम्मती बा वफा नबी को ता देख। हसन हुसैन मुहर्रम दे मौके ते अर्ज किता हमें, हुजूर को हयाती विच पता लग गया कि इन हुसैन दे नाल मेरी उम्मत दे बेरहम लोग बेदर्दी नाल इको खून आलूद करे सन, शहीद कर छुड़े सन। इयो वेला ते हा हुजूर हुसैन दी जिंदगी दी दुआ चा करे ना, इयो वेला हा। जिब्रील दसा मैं जो आवा मेरे बाद मेरी उम्मत दा क्या थी सी। सुना मैं को कोई पता क्या नहीं, पर मैं वन जेरे रब ने तै को भेजे हूं कि ने पूछ किया मेरा सनीहा चा वन अल्लाह क्या सनीहा देन। इजरा जिब्रील इथो गैन अल्लाह दी बारगाह दे अंदर वन के इल्तिजा की थी ने, या रसूल अल्लाह सिया मैं हुजूर दा सनीहा चाहती वदा। अल्लाह दे महबूब फरमेंदन मैं को जो तुसा सदें दे पायो मेरे बाद मेरी उम्मत दा क्या करे सो। हुजूर पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे बारे अल्लाह फरमाए सोने को तसल्ली वाइंदे, उन्हें को आखो कि तेरे बाद तेरी उम्मत को जाय ना करे सा, तू बेफिक्र बेचिंता थी कि मेरे कने आ। जेले वाला ए सनीहा हुजूर पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम तक जिब्रील ने पूछाए, पीछे हुजूर पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया हुन सद इजराइल को अपना काम शुरू करे। हजरत इजराइल ते हजरत जिब्रील अलैहिमुस्सलातु वस्सलाम हाजिर खिदमत हैं। हजरत इजराइल ने अपना काम शुरू किते, रूह कब्ज करने वाला। रूह कितों निकल दिए? पैरें के ने, और पहले केरे पैर के ने निकल दिए, सजे पैर के ने। इमें रूह जो निकलन पई है, यह तो वजह है ना कि रूह जले निकल दी है, पहले सज्जे पैर के ने रूह निकल दी है। जले रूह निकले जेरे उज्व के ने ओ उज्व लूल्हा थी वेंदे। इयो तो हुक्म है, इयो तो राज है। मस्जिद आंदे हुए सज्जा पैर पहले क्यों रखूं? कि सोचे से कम दी गाल दसण चाहना। जले मस्जिद आ सज्जा पैर पहले रख, ही मौके ते तेरी रूह अगर निकलन पे वने ते तेरा सज्जा पैर जो लूल्हा थी सी अपने आप को संभाल ना सकसे, ढासे जो सही बाहर दी जगह के ने बेहतर मुकद्दस जगह मस्जिद है, मस्जिद आन पोसे तेरा आखिरी वेला मस्जिद थी पोवे। जले मस्जिद के ने निकल केरा पैर रख, खब्बा पैर पहले रख। रूह केरे पैर के ने निकलनी है, सज्जे के ने निकलनी है। लूल्हा पैर तेरा सज्जा थी सी, तू खब्बा पैर जो मस्जिद दे बाहर रखे से इथई तेरा वेहला अगर आ गए ते तेरा पैर सज्जा लूल्हा थी वैसी, ताकि अगर तू ढावण पवे बाहर न ढहे। बाहर दी जगह के ने बेहतर जगह मस्जिद है, इमें लूल्हा जो थी से संभाल ना सकसे, ढावे जो सही पाकीज़ा और मुकद्दस जगह मस्जिद अंदर ढावे। लैट्रीन जो वने पहले खब्बा पैर रख, इथई तेरा वेला अगर आ वने रूह निकलन पे वने ते तेरा पैर लूल्हा थी सी सज्जा, तू लैट्रीन च ना ढावी,
ہی لیٹرین دے وچ ویندے ہوئے سجے کھبے پیر دے جو زور دے سے کھبا سجا لولا تیا پیا اسی لیٹرین وچ موت نہ آوی باہر آوی لیٹرین کے نے بہتر جگہ باہر دی جگہ ہے میں محمد چاہنا جو میں اپنے امتی دا روح جو نکلے روح بھی چنگی جہاں دے ہوتے نکلے لیٹرین کے نے بہتر جگہ باہر ہے باہر بہتر جگہ ہے لیکن باہر دی جگہ کے نے بہتر جگہ مسجد ہے ایکو موت جو آوے چنگی جگہ موت آوے حضرت اسرائیل علیہ السلام نے جلے اپنا کم شروع کیتے محبوب سیدہ روح نکالن پین روح نکلدا پے اسرائیل اپنا کم جاری رکھی کھڑے کتابے دے اندر آدے جلے محبوب صلی اللہ علیہ وسلم دا روح مبارک نکالن دی وہلے سینے دی آئیے حضور پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اسرائیل وڑی تکلیف تھی دی پئیے اسرائیل وڑی تکلیف تھی دی پئیے یار وڑی تکلیف دینا پہی کم کو روک دیتے سی ہاتھ بد کیا کہ سی نوکر ہاں محبوب سہیں اللہ نے بھی حکم دیتے آپ بھی ای چیز دا خیال رکھے نہ بیٹھا جو تو کو تکلیف نہ دے ماں محبوب سہیں فرمائے اور رحمت والے محبوب دے امتیو حضور پاک صلی اللہ علیہ وسلم نے فرمائے اسرائیلہ تو آدھی جو تو تکلیف نیمے دے من چاہندا میں محمد کو تکلیف تھی دی پئیے دسات صحیح میرے گناہگار امتی دی جلے روح قبض کرنا پیا اسے وہ کو کتنا تکلیف دینا اسے تے کتنا تکلیف تھی دی اسے اسرائیل میں محمد رحمت والا پیغمبر چاہندا جو اگرچہ تو میں کو تکلیف نہیں میں دے من چاہندا والوی میں کو تکلیف تھی دی پئیے میں محمد دی آج بھی خیش ہوئے میرے نافرمان امتیں کو روح قبض کرنے ہوئے جری تکلیف دے من چاہنی اج اوہ تکلیف میں محمد دے سینے دوتے پوری کر چا میرے نافرمان امتی کو تکلیف نہ تھی وے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ سنا تے کو سارے جہان واسطے رحمت بنا کے بھیجے میں اور تسا کیا کروں با وفا نبی دے با وفا امتی بن ونجوں یار گناہگار ہر انسان ہے غدار نہیں تھی ہونا چاہیے محبوب دا گناہگار ہر انسان ہے کہ نہیں غدار نہیں تھی ہونا چاہیے اللہ تے اللہ دے رسول دا باغی نہیں تھی ہونا چاہیے کوشش کرنی چاہیے سنت کو رواج دیوں حضور پاک صلی اللہ علیہ وسلم دے طریقے دے اتے عمل کروں سنت کو رواج دیوں محبوب دے سچے عاشق بن ونجوں اللہ سی میں کو تو کو حضور پاک صلی اللہ علیہ وسلم دے سنت دے اتے عمل کرن دی توفیق نصیب فرماوے وآخر دعوانا الحمدللہ رب العالمین